غلامان محمد غلامان محمد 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 کریں دے گزر گئی احد نالو احمد ملیں دے گزر گئی کون محمد یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا بگڑے بھی بنا دیتا ہے نام محمد بی بی ہاتھ جوڑ کے عرض کر دیے سونے یا رسول اللہ جدو دشمن دا تیر آوے تلوار آوے برچی آوے سونے اس صحابی نو حکم کریو اشارہ کرو میرے دل دے چین میرے اس دل دے ٹکڑے نو میرے اکھاں دے نور نو تواڈے سامنے کر دے میرا پتر شہید ہو جاوے میں قبول کر دیا میں برداشت کر دیا پر تواڈے تن بدن تے تیر تے تلوار برداشت نہیں کر سکتی تھوڑی دیر گزری ایک اور بی بی آئی دو بچے لے کے آئی چھوٹے چھوٹے بچے نے اللہ دے محبوب دی بارگاہ وچ آئے بی بی عرض کر دی سونے میرے فوجی بھی قبول کر لو آئے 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 یقین کر لو ماپے نو دکھ تے ہے صدمہ تے ہے جدائی تے ہے پر میں مسلح دکھنا قسم ہے رب کعبہ دی عزت دی قیامت والے دن حافظ قرآن دے ماں باپ دے سر دے نورانی تاج ہوئے گا اور سخی دی ماں جنت جائے گی اور عابد دی ماں جنت جائے گی زاہد دی ماں جنت جائے گی ساروں نیکوں کاروں دیا ماں ساری نیک بیبیاں جنت جان گیا لیکن جدو باری آنی ہے نا فوجی صاحب دی اہلیہ دی آواز آئے گی اے شہید دی ماں ذرا ٹھہر شہید دا باپ شہید دا والد ذرا ٹھہر جا کلے آنا جا کلے آنا جا او جنت دے بوئے دے تھوڑا پتر انتظار کر رہے ہیں انہوں جنت دا آرڈر ہویا سی انہیں آکھا سی یہ مالکہ جنہوں نے میں نو پالے ہے سامبے ہے پیار کیتا ہے محبت کیتی ہے جوان کیتا ہے اللہ میں آج جنت وچ کلا جاواں سونے تیرے محبوب دے نا تو تیرے محبوب دے نعرے لاندے اپنی جان دا نذرانہ پیش کیتا ہے اگر تینوں قبول ہے مالکہ میری ہور کوئی التجا نہیں جنت ضرور جاواں گا انکاری نہیں مالکہ میرے اماں تے ابو نوں تے آلن دے بی بی کہندی سونے یا رسول اللہ یہ میرے دو مجاہد نے قبول کر لو اللہ دے محبوب نے دو بچیاں نوں ویکھیا 8-10 سال ایک 8 سال دا ایک 12 سال دا اتنی عمر ہے اللہ دے محبوب نے ویکھیا ویکھ کے فرمایا بی بی یہ بچے چھوٹے نے انہاں نوں لے جا بی بی قدماں تے ڈگ پئی آقا میں واپس لے جانے واسطے نہیں آئی سونے قبول کر لو سونے تھوڑے در تو سائل آن والا سائل تے غیر بھی خالی نہیں جاندا کافر بھی آ جاوے تے خالی نہیں جاندا سونے اسی تے تھوڑے نوکر تھوڑی آل دے نوکر تھوڑی اولاد دے نوکر سونیا مہربانی کرو کرم فرماؤ مینوں خالی نہ موڑو سونیا میرے دل دی تمنا ہے آرزو ہے قیامت والے دن جدوں شہیداں دی ماواں نوں شہیداں دے باپ نوں عزت ملے مقام ملے سونیا جدوں جنت دا آڈر ہوے اودوں شہیداں دے ماواں دے وچ میرا نام بھی لکھیا جاوے سونے آکھنے پر میں بی بی کے بچے چھوٹے ہیں بی بی نے پھر اصرار کیتا اللہ دے محبوب فرمایا اچھا بڑا بچہ لے جانے ہیں چھوٹا واپس لے جا بڑا بچہ لے جانے ہیں چھوٹا واپس لے جا چھوٹا بچہ واپس لے جا بی بی قدمہ دے لگ گئی رو کے عرض کر دیئے سونے جس ماں دا دودھ اس وڈے بچے نے پیتا ہے اسے ماں دا دودھ چھوٹے بچے نے بھی پیتا ہے سونے میرے دوویں بچے بہادر نے دلہیر نے دوویں بچے شیر نے سونے دوویں نو لے جاؤ میرے آقا فرماندے نے ایک نو لے جانا دوستان محترم جدو ایک دی گل آئی چھوٹے بچے نے گل سنی سونے آقا دے اگے ہاتھ جوڑ کے
فرض ہے میری ڈیوٹی میں دے رہے ہیں چھوٹا بچہ عرض کردا سونے یا رسول اللہ یا نبی اللہ کملی والیا تسی میرے وڈے ویر نو پاس کر دیتا ہے مینو واپس کلن لگے ہو سونے میں لڑائی دے اندر بہادری دے اندر اپنے وڈے ویر تو زیادہ سونے میرے میں طاقت زیادہ ہے جذبہ زیادہ ہے ذوق دے شوق زیادہ ہے میرے آقا مسکرا پہ فرمایا بچے دا ذوق دیکھو بچے دا شوق دیکھو بچہ کردا سونے میں طاقت دے اندر ہنر دے اندر بہادری دے اندر زیادہ وا سونے نہیں تینج کر لو ساڈے دو پراواں دی کشتی کرا سونے انج کر لو اسی دوویں کٹھے ہونے ویکھو نوی دا فرق ہونا دوستو توجہ کرنا دوویں ویر میرے آقا دے سامنے کھڑے نے کھڑے دوویں پرا نے وڈا پرا سیدھا کھڑا ہے چھوٹا پرا وڈے پرا دے موٹے نال جدوں موٹا لایا ہے صحابہ فرما دے نے قسم رب کعبہ دی عزت چھوٹا جڑا ویر سی انہیں اپنی ہڈیاں اپنی ہڈیاں چک کے اپنے وڈے ویر دے برابر ہو کے دسنا چاہتے سونے میں بھی چھوٹا نہیں مینوں بھی قبول اللہ دے محبوب دے صحابہ نے دیکھیا حیران ہو گئے کہ بچے دے دل کے اندر جذبہ جہاد کتنا ہے کتنا محبت رسول ہے دین نال کتنا محبت ہے اے اپنی قربانی دین واسطے اپنی ہڈیاں چک کے کھڑا ہے اپنا قد لمبا کر کے بخا رہے ہیں وہ بچہ کہندا ہے سونے نہیں تے انج کر لو بچہ مشورے دے رہے ہیں سونے انج کر لو ساڈے دوواں پراواں دی کشتی کرا لو اگر میں گیا چوت تے مینوں نال لے جائیو میں گیا ہر تے مینوں چھڈ لے اللہ دے محبوب مسکرائے فرمایا کشتی کر کے دیکھ لو کشتی کرو اسی دیکھنے ہیں اگر تو جت جاویں گا تے لے جاواں گے دوویں ویر جناب کھاڑا جا بڑھیا میدان دے اندر کھلن لگ پے لڑائی کر رہے نے ایک دوسرے نوں نیچے گران دی کوشش کر رہے نے ہن او منظر میرے سامنے بھی آ رہے ہیں کیڑا منظر تو حسنین کریمین طیبین طاہرین امام حسن امام حسین کشتی کر رہے نے نبی پاک بھی موجود نے مولا علی بھی موجود نے بی بی پاک بھی موجود ہے اور نبی پاک نے فرمایا علی فرمایا حسین حسن تہاڈی کشتی ویکھنی ہے تہاڈے وچوں زیادہ بہادر جنگجو طاقتور ہنرمند کون ہے دوواں پراواں دی جدوں لڑائی ہوئی اللہ دے محبوب ایک پاسے بیٹھے نے ایک پاسے مولا علی بیٹھے سامنے بی بی پاک بیٹھی نے دوویں ویر کشتی کر رہے نے اللہ دے نبی میرے آقا فرماندے نے او حسن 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 او میرا پتر حسن حسین دے بازو تو پکڑ پتر حسن حسین دی گردن تو پکڑ پتر حسن حسین دے ران تو پکڑ بی بی پاک تو رہنا ہویا عرض کردیا نے بابا لوگ چھوٹے پترانوں دس دے نے کیونکہ چھوٹا ہے بڑا تے جسم وچ بھی بڑا عمر وچ بھی بڑا طاقت وچ بھی بڑا تسی بڑے پتر نوں دسی جا رہی ہو دس جا رہے ہو کہ باہوں تو پکڑ گردن تو پکڑ ران تو پکڑ میرے آقا فرماندے نے فاطمہ کی پوچھ دیے جو میں محمد دیکھ رہا کاش کے تو بھی دیکھ لیندی تے انج نہ کہندی بابا جی کی دیکھ رہے ہو فرمایا اللہ نے جبرائیل امین نو بھیجیا نوریاں دے سردار نو بھیجیا بیت المعمور دے خطیب نو بھیجیا فرشتیاں دے امام نو بھیجیا جبریل اس پاسے بیٹھا ہے اس پاسے محمد اس پاسے جبریل ادھر محمد ادھر نوریاں دے سردار بیت المعمور دا خطیب سونے آقا فرماندے نے فاطمہ جبریل کہہ رہے ہیں حسین حسن دی گردن تو پکڑو حسین حسن دی ران تو پکڑو حسین حسن دے بازو تو پکڑو فاطمہ جبریل بھی حسین نو داؤ دسے تے میں بھی حسین نو دسا اللہ جدو نبی پاک نے ویکھیا جذبہ انہاں بچیاں دا
बच्चा कहता सोने लड़ाई साड़ी कुश्ती करा के वेख लो, याद है ना गल। बीबी दो बच्चे लैके आई, बच्चा एक छोटा ते एक बड़ा। उन्हें कहा सोने मैं वेखण छोटा हुआ हूं जो मैं आया बड़ा, छोटा हूं पर काम करूंगा बड़े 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 बड़े। मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम खुश हो गए, फरमाया दोवां दी कुश्ती करा के वेख लेने हैं, अगर जावेगा जुट ते जंग विच लेके जावांगे, नहीं ते वापस हो जावी, तेन रोकण दी लोड़ नहीं पैनी, अपने आप तू मन लेगा। उन्हें कहा सोनिया ठीक है। दोस्तां ने मोहतरम होया कि दोवें भरा कुश्ती करन लगे ने, कुश्ती करदियां करदियां जमीन ते आ गए। जमीन ते जदों आए छोटे वीर ने वड्डे वीर दे कन दे नाल मूंह ला के आखिया ओ वीरा तू ते पहले ही पास हो गए, तू ते पहले कामयाब है। मुस्तफा सोने आका ने तेनू ते पहले ही कबूल कर लिया है, मेहरबानी कर ए बाजी मैनू दे, तेरा ते मेरा वादा हो गया, तेरे तू पहले जन्नत नहीं जावांगा। हाय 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 छोटे वीर ने कन दे विच वड्डे वीर नू आखिया वीरा मेहरबानी कर, अज अपने वीर ते रहम कर, मेहरबानी कर, एहसान कर। उन्हें क्या की? उन्हें क्या तेरा नंबर ते गया लग, सोने ने कबूल कर लिया ते हुण इंज कर जान के टह जा कंड लवा ले ताकि सोना मैनू भी कबूल करे। जज्बा याद सहाबा ते सहाबियात ते सहाबा दे बच्चियां दे अंदर ये दीन दा इस्लाम दा और जिहाद दा ज़ौक ते शौक है। और इंज दा मौका भी कई बार असी सुनिया है, जदों पाकिस्तान ते इंडिया दे अंदर कोई मामला माड़ा जिहा उलझ जावे ना ते इंडिया दे फौजी बड़े बड़े फौजी ओ जी मैनू छुट्टी दो, मेरी मां मर गई है, मेरा भरा बीमार है, मेरा अब्बा बीमार है, मेरा ये हो गया, मेरा ढिड दुखदा, 2-2 महीने छुट्टियां लैके नस जाते कि जंग विच ना जाना पावे। क्यों? पता है मरे जदों मर गए पिछले ने इत्थे साड़ देना, रब ने उत्थे साड़ना। ते मुसलमान ईमान वाला कलमा दो आका दा उम्मती ओदे दिल विच तमन्ना है जिहाद होवे, सोना सदे ओदे नां ते नजराना पेश करा, अगर वापस आया ते गाजी, ये जान ओदे हवाले हो गई ते शहीद। वला तखूलू लिमन युक़तलु फी सबीलिल्लाह अमवात बल अहयाउ वलाकिन ला तशऊरून। फरमाया शहीद जिंदा होता है। ये किसी हेड मास्टर ने नहीं आख्या, किसी टीचर ने नहीं, प्रोफेसर ने नहीं, किसी यूनिवर्सिटी चो पैगाम नहीं आया, ये अल्लाह दा कुरान है। फरमाया शहीद जिंदा है, जिदी बारगाह विच मर के जाना है वो कह रहे नहीं मरया, मर के भी जिंदा, शहीद जान दा नजराना दे के भी जिंदा। और फिर सहाबियात सहाबा दे बच्चियां विच जिहाद दा शौक, यकीन कर लें दुख अपनी जगह ते मां बाप नू है, सदमा है, जवानी विच औला बेटा चला गया, वीरां नू दुख है, वीर वीरां दे दर्दी होंदे ते वीर वीरां दियां बावां, बाप सिरां दे ताज मुहम्मद, मावां ठंडियां छावां। लेकिन पता उदों लगना कयामत वाले दिन पूरे पिंड दियां बीबियां, पूरे पिंड दे बाबे इन्हां दोवां मियां बीवी दे मकाम ते किस्मत ते राशक करनगे, शहीद दे नाल जदों जन्नत जाणगे। दोस्तान मोहतरम, ये सहाबा किराम दा जिहाद दीन दे वास्ते, इस्लाम दे वास्ते, सोने आका दे वास्ते, बल्कि करबला दे अंदर भी 2 छोटे छोटे बच्चे सन। याद है सैयदा तैयबा ताहिरा सैयदा ज़ैनब सलामुल्लाह अलैहा। ज़ैनब के बाग में 2 फूल थे महकते, ज़ैनब के बाग में 2 फूल थे महकते, ज़ैनब ने वो भी दोनों राहे खुदा दिए हैं। सैयद ने करबला में वादे निभा दिए हैं, दीन मुहम्मदी के गुलशन खिला दिए हैं। ज़ैनब के बाग में 2 फूल थे महकते। उस्मान दा जिगरा वेखो, हौसला वेखो। इस वास्ते नहीं आई कि वीरा मैं अज अपने बाप की जदाद ता लेना ही है,
باپ دی جائیداد دا حصہ لینا ہی ہے نہیں، یا ویرا کوئی تعاون کر میں مکان لینا، ویرا کوئی تعاون کر میں اس طرح کرنا فلاں کام کرنا نہیں۔ دونوں شہزادیاں نوں نال لے آیا امام علی مقام مولا حسین دی بارگاہ وچ سیدہ آئیاں، فرمایا مولا حسین میرے دو ننے پھول قبول کرنا۔ مولا حسین دی اکھاں وچ اتھرو آ گئے، فرمایا بہن زینب بھرا تے بھیڑاں نوں دیندے ہوندے نے، بھیڑاں کول لیندے نہیں ہوندے۔ فرمایا ویرا تہاڈی گل سچی ہے، لیکن اج اوکھا ویلا آ گیا ہے، دین بچاؤن دا وقت آ گیا ہے۔ قیامت والے دن میری اماں فاطمہ، میری تے تہاڈی اماں فاطمہ قیامت والے دن خوش ہون گیاں کہ میرا پتر شہید ہے، میں شہید دی ماں ہاں، تے قیامت والے دن میں نہ آکھاں میرے میں بھی شہیداں دی ماں ہاں۔ یہ جذبہ ہے، یہ جہاد ہے۔ میں انہاں دوستاں بزرگاں دونوں والدین جڑے نے بھائی بابر صاحب دے، انہاں نوں صبر دی تلقین بھی کراں گا، حوصلہ بھی دیواں گا، نال نال یہ بھی آکھاں گا گھبراؤنا نہیں، تسی بڑے خوش بخت ہو۔ گلاں دوویں ہی نے، دنیا دے حساب نال دکھ ہے، صدمہ ہے، بڑیاں ریجاں رہ گئیاں، دل دیاں دل وچ رہ گئیاں، لیکن یہ دنیا تے گزر جانی ہے، اوکھی تے پاویں سوکھی۔ گل تے اگلے جہان دی ہے، اگلے جہان دی تہاڈی کمائی ہو گئی ہے۔ میں تانوں سچی گل دساں، میری اماں ذہنی طور تے ہن ٹھیک نہیں ہے اس وقت، تے انہاں نوں کہا اماں جی تسی کدھر نہ جاؤ، تسبیح لے کے مصلی لے کے بیٹھ، کہندے میں کر لوں گی۔ امی جی اللہ پاک دا حکم ہے، نہ پڑھو تو ناراض ہوندا ہے۔ حالانکہ میری امی قرآن پاک ماشاءاللہ پڑھ دے نے، میری امی نے میرے ابو نو 3 سپارے حفظ کرائے نے، 5 وقت دی نمازی نے الحمدللہ، لیکن ہن ذہن دا مسئلہ بن گیا تے گھر دے بچے کہنے لگے اماں جی نماز پڑھو تے قرآن پڑھو تے اے تسبیح ہے۔ کہنے لگے گھبراؤ نہیں، میرا پتر اگے بیٹھا، قسم نال میری امی نے گل کی ہے۔ میرے بھائی بھی شہید ہو گئے، بڑے بھائی حافظ قرآن سی، عالم دین سی، اور اصلی عالم سی، اسی تے نہیں فٹ سریڑا، اصل عالم با عمل عالم دین سی۔ تے میری اماں نے کی جواب دیتا، تسی اپنا کام کرو، میرا پتر اگے کھلوتا ہے، مینوں جنت لے جائے گا۔ جب میری اماں دا پتر جنت لے جائے گا، بھائی بابر تیری اماں دا پتر، تیرے ابو دا پتر تیرے امی ابو نوں نہیں لے جائے گا۔ اللہ پاک دی بارگاہ وچ دعا کرتے ہیں، اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے، انہاں دے مزار پر انوار دے کروڑا رحمت برکت نازل فرمائے، صبر بھی عطا فرمائے، اور اللہ پاک حوصلہ ہمت بھی عطا فرماوے۔ اللہ پاک اس گھر دے اندر برکت رحمت نازل فرمائے، بچیاں دی عمر دے اندر، علم دے اندر، صحت دے اندر برکت عطا فرمائے۔ جڑے دوست آئے ہو اللہ پاک سب دی خالی جولیاں نیک مراداں نال پوریاں فرمائے۔ اللہ پاک ساڈے ملک دی خیر فرمائے، ساڈے ملک دی سرحداں دی حفاظت فرمائے، افواج پاکستان دے حوصلے بلند فرمائے، سانو اللہ پاک آزادی دی قدر عطا فرمائے اور جذبہ جہاد عطا فرمائے۔ صحابہ دا جذبہ تسی سن چکے ہو، صحابیات دا ویکھیا ہے، ننے بچیاں دا ویکھیا ہے، اور بھی بڑے واقعات نے، ٹائم نہیں ہے، تواڈے کول بھی تسی تھکے ہو، میرے کول بھی نہیں ہے گا۔ اور ایسے 2 بچے سن، چھوٹے بچے نے، جنگ لگی ہے، ابو جہل بیٹھا ہویا گھوڑے تے، آس پاس سپاہی نے تلواراں دے تیراں نال بالکل مکمل طور تے تیاری وچ آئے نے۔ ایک چھوٹا جہا بچہ آیا ہے، مسلمانوں دی فوج میں جا کے ایک فوجی نو کہنا چچا جی بیٹا ابو جہل کتے ہے، ابو جہل کتے ہے؟ وہ بچے ہو تسی کیوں پوچھ دے ہو، ان تے جنگ لگن لگی ہے کیوں پوچھ دے ہو؟ انہیں کیا چاچا دس ابو جہل کتے ہے، بیٹا کیوں پوچھ دے ہو؟ بچے دوویں کہنے لگے، بچے کی کہنے نے؟ بچے کہنے نے قسم کھائی ہے، قسم کھائی ہے، مر جائیں گے یا ماریں گے ناری کو، ناری کہتے ہیں جہنمی آگ والا، قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو۔ سنا ہے گالیاں دیتا ہے محبوب باری کو، سنا ہے گالیاں دیتا ہے محبوب باری کو، ساڑھے آقا دے بارے پہنکدا ہے، ساڑھے آقا دے بارے زبان دراز کرتا ہے، اسی دعا پڑھاواں نے قسم کھاتی ہے یا مر جاواں گے یا اس جہنمی نو مار دیاں گے۔ اور پھر یہ دونوں شہزادے مرے نہیں بلکہ اس دین دے دشمن نو مار کے آئے۔ اللہ پاک ساڑی حاضری قبول فرمائے۔ لے ہو یار حوالے رب دے، میلے 4 دنہ دے، اس دن عید مبارک ہو سی۔
جس دن پھر ملیں گے آمین ثم آمین۔